خطیب نقطہ دار مقرر شریف بیان جناب حضرت مولانا حافظ عدیل احمد گجاکی صاحب حافظ اللہ تعالیٰ بیان فرمائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی عبادہ الذین اصطفی۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ فالصالحات قانتات حافظات للغیب بما حفظ اللہ۔ ہر قسم دی حمد و ثنا اللہ ذوالجلال والاکرام واسطے، لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی۔ حضرت نال کو خواتین دا بھی پروگرام ہے کہ صرف مردوں دا؟ خواتین اتنے چھاپتے ہیں نہیں، میں کہ جے تو خواتین سن دیاں نا تو پھر تو انہوں نے جنتی عورتیں سناؤ، انہوں نے جنتی عورتیں سنان دا کی فائدہ؟ نہیں، خواتین ہیں مردوں نالوں زیادہ نہیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔
اج دے اس پروگرام دے اندر جو عنوان میرے ذمے لگایا گیا ہے وہ ہے کہ جنتی عورتاں دیاں نشانیاں کی ہیں۔ یہ عنوان بڑا اہم ہے اور بڑا سمجھن والا ہے۔ یہ عام جلسیاں والا تے عام پروگراماں والا عنوان نہیں۔ اس واسطے جڑے سنجیدہ حضرات بیٹھے ہو، میری تواڈے کے درخواست ہے بڑی توجہ نال سماعت فرمانا۔ انہاں بچیاں نو نہ اس موضوع نال کوئی غرض ہے نہ انہاں نو اس موضوع دی کوئی سمجھ ہونی ہے۔ یہ تے سبحان اللہ کہنے والی قوم ہے تے سبحان اللہ دی گل بات کوئی نہیں ہونی۔ اس واسطے تسی جڑے بڑے ہو نا تھوڑا اگے کے ہو جاؤ، بے شک بچیاں نو پیچھے کردے ہو، آ جاؤ اگے کے آ جاؤ تاکہ وہ مینوں پتہ لگے میں کسی نو گل سمجھانی ہے۔ آؤ جنہاں نو سنانا کم از کم وہ نیڑے ہو کے بہو نا، تسی بچے بے شک پیچھے چلے جاؤ۔ تساں ہونے جو اٹھ کے نسنے تو پہلے ہی پیچھے کرتے جاؤ۔ یہ بھی حضرت فرق ہے مولویاں کئی مولوی ہوتے ہیں سبحان اللہ علیہ وہ تھے ایس قوم کی لوڑ پیندی ہے جی، تو اصل دیکھو گل سمجھانی ہے جی کوئی سمجھن والا بیٹھ جائے بول۔ اللہ تہاڈا بیٹھنا تہاڈا سننا قبول و منظور فرمائے اور دعا کرو اللہ ساڈا سنانا بھی اپنی بارگاہ قبول و منظور فرمائے۔ معاشرے دے اندر جدو معاشرے دی اصلاح دی بات کی جائے تے معاشرے دے تمام افراد دا معاشرے دی اصلاح دے اندر بڑا اہم کردار ہویا کرتا ہے۔ اور یہ بات تسی اس تو آگاہ ہو کہ معاشرہ ترتیب باندھا ہے افراد دے نال۔ افراد دے اندر مرد بھی ہوندے نے، افراد دے اندر عورتاں بھی ہیں۔ جب تک مرد و خواتین سارے مل کے اپنے معاشرے دی اصلاح کرنا نہ شروع کرن معاشرے دی اصلاح قطعاً نہیں ہو سکتی۔ ایک چھوٹا جہا گھر 2 4 5 مرلے دے محیط جس مکان دے اندر چند ایک 2 4 کمرے نے اور کوئی 2 4 5 افراد اس مکان دے اندر رہائش پذیر نے، جنی دیر تک اس مکان دے سارے مکین چاہے کوئی بڑا ہے یا کوئی چھوٹا ہے، کوئی مرد ہے یا کوئی عورت ہے، جب تک یہ سارے اپنے گھر نو محفوظ کرن دی کوشش نہ کرن وہ مکان محفوظ ہو سکتا نہیں۔ اگر انہاں 5 7 افراد دے وچوں ایک بندہ بھی غلط افراد دے نال مل جائے تے اس گھر دی نہ عزت محفوظ رہندی ہے، اس گھر دا نہ مال محفوظ رہندا ہے، نہ اس گھر دی 4 دیواری محفوظ رہندی ہے۔ حضرات جس طرح ایک مکان دے مکین سارے اس مکان دی حفاظت واسطے کوشش نہ کرن اور مکان محفوظ نہیں ہوندا، اسی طرح معاشرے دے تمام افراد جب تک معاشرے دی اصلاح واسطے کمر بستہ نہ ہو جان معاشرے دی اصلاح نہیں ہو سکتی۔ مرد و خواتین، بڈھے جوان، مولوی غیر مولوی، پڑھے لکھے ان پڑھ، سمجھدار اور سارے طبقات کے افراد جب تک معاشرے دی اصلاح واسطے کمر بستہ نہ ہون گے معاشرے دی اصلاح نہیں ہو سکتی۔ اور جیڑا میرا عنوان ہے
اس عنوان کے حوالے نال میں یہ بات کرنا چاہاں گا کہ معاشرے نو بنان دے اندر اور معاشرے نو بگاڑن دے اندر عورت کا بڑا کردار ہویا کرتا ہے۔ اگر عورت راہ راستے چل پوے معاشرہ بہترین معاشرہ بن جاتا ہے، اور اگر عورت بگڑ جائے تو معاشرہ سارے کا سارا بگڑ جاتا ہے۔ کیوں؟ تسی آکھو گے جناب کس طرح؟ عورت کسی جگہ تے بیوی دے روپ وچے، عورت کسی جگہ تے ماں دے روپ وچے، عورت کسی جگہ تے بہن دے روپ وچے، عورت کسی جگہ تے جناب بیوی دے روپ وچے۔ اس عورت کا کردار معاشرے دے اندر کئی طرح ہے۔ کدرے ماں بن کے بچیاں دی تربیت کرتی ہے، اگر ماں چنگی نہ ہوئی تے بچے چنگے نکلنے نہیں۔ عورت کسی جگہ تے بیوی کا کردار ادا کرتی ہے، اگر انہیں بیوی بن کے کردار صحیح ادا نہ کیتا اس گھر دی عزت محفوظ نہیں، چار دیواری محفوظ نہیں، اس خامن دا مال محفوظ نہیں، اس خامن دی اولاد محفوظ نہیں۔ عورت کسی جگہ تے بہن کا کردار ادا کرتی ہے، اگر اس مقام تے بہن بن کے کردار ادا کرنا درست نہیں تے ایدی وجہ تو گھر دے اندر ایک نقب لگ جاتا ہے، جہدے نال گھر دیاں دوسریاں عزتاں بھی پامال ہو جاندیاں نے۔ اور اے ہوئی عورت جدوں بے لباس ہو کے گھر دی چار دیواری تو باہر نکلتی ہے، بازار وچ نکلتی ہے، محلے وچ نکلتی ہے، گلی وچ نکلتی ہے، لوگاں دیاں نظراں اٹھدیاں نے، کئیاں دے ایمان ضائع ہو جاندے نے، کئیاں دی غیرت برباد ہو جاندی ہے، کئیاں دے حیا ختم ہو جاندا ہے۔ اور حضرات آج سانو ایک چیز نظر آ رہی ہے، اسی اپنے معاشرے کے اندر دیکھنے ہیں کہ ہر چیز دے اوپر عورت دی تصویر نظر آ رہی ہے۔ تسی صابن لین جاؤ او دے تے عورت دی تصویر، تسی شیمپو لین جاؤ او دے تے عورت دی تصویر، تسی گاڑی خریدن جاؤ اوتھے عورت موجود، تسی موبائل خریدن جاؤ او دے تے عورت دی تصویر۔ اب مائک جڑا مسجد میں استعمال ہوندا ہے، اے مائک خریدن جاؤ ڈبے تے عورت دی تصویر، تسی کوئی کپڑا خریدن جاؤ ہر جگہ تے عورت دی تصویر تانوں نظر آئے گی، اور تصویر بھی کس طرح دی؟ عیاں تصویر، ننگی تصویر، معمولی کپڑیاں دے اندر۔ پتا جے یہ سارا کچھ کی ہے؟ یہ سارا کچھ ایک بہت بڑی قانونی سازش کے تحت ہو رہا ہے۔ کیوں؟ وہ اہل کتاب یہود و نصارہ بڑے پڑھے لکھے لوگ نے، انہیں سمجھیا اگر امت مسلمانوں کوئی چیز تباہ کر سکتی ہے، بے حیا کر سکتی ہے، بے غیرت بنا سکتی ہے تو عورت بنا سکتی ہے۔ انہیں مسلمانہ دے اندر عورت نو عام کر دیتا، اور نتیجہ کی نکلیا؟ آج دا مسلمان بے حیا زیادہ نظر آتا ہے، آج دا مسلمان غیرت تو آری زیادہ نظر آتا ہے، آج دا مسلمان شرم تو خالی زیادہ نظر آتا ہے۔ انگلیاں دے گنے چنے لوگ نے جڑے مسلمانہ وچوں با غیرت ہون گے، با حیا ہون گے، مومن ہون گے۔ وجہ کی ہے؟ اسی اغیار دی سازش دا شکار ہو گئے، اور انہاں سازش کی تھی ساڈیاں ہی عورتاں نوں ساڈے ہی سامنے پیش کر کے، مسلمانہ دی عورتاں نوں مسلمانہ دے سامنے پیش کر کے انہوں نے ساڈے وچوں حیا ختم کر دیتی، ساڈے وچوں غیرت ختم کر دیتی، ساڈے وچوں ایمان ختم کر دیتا۔
اور تسی دیکھ لو اج ساری جو صورتحال ہے ہر جگہ تے مار پہ رہی ہے تو مسلمان نو، ذلیل ہو رہا تو مسلمان، رسوا ہو رہا تو مسلمان، ظلم کی چکی جو پیس رہا تو مسلمان۔ اور اگر یہ ہوئی عورت کتاب و سنت کی پیروکار بن جائے، اگر یہ ہوئی عورت اللہ اور اللہ دے رسول دی فرما بردار بن جائے، اللہ دی قسم معاشرہ کائنات کا بہترین معاشرہ بن جاتا ہے۔ میرے تمہارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے عورتوں تحفظ بھی دیتے، عورتوں میرے پیغمبر نے محفوظ بھی کیتے، اور عورتوں عزت دے مقام دے مرتبہ بھی دیتے۔ جدو میرے پیغمبر علیہ السلام حال دنیا کے نہیں سن آئے، نبی بن کے مبعوث نہیں سن ہوئے، عورت نو پیر دی جُتی نالوں بھی گھٹ اہمیت دیتی جاتی، عورت نو ذلیل کیتا جاتا، عورت نو رسوا کیتا جاتا، جانوراں نالوں بدتر عورت نال سلوک کیتا جاتا۔ یہ عزت اگر عورت نو دیتی ہے تو اسلام نے دیتی ہے، کدرے ماں دے روپ دے اندر، کدرے بیٹی دے روپ دے اندر، کدرے ہمشیرہ دے روپ دے اندر، کدرے بیوی دے روپ دے اندر۔ اور پھر اس عورت دے متعلق میرے تمہارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جیڑی بات ارشاد فرمائی ہے، اگر اے نیک بن جائے رب دنیا چ دے قدمہ جنت رکھ دیندے نے، کل قیامت نو جنت دا وارث بنا چھڑا۔ لیکن شرط کی ہے کہ کتاب و سنتی پیروکار بن جائے۔ حضرات جنتی عورتاں دی نشانی کی ہے، جنتیاں عورتاں کنہاں نو آکھیا گیا ہے؟ آؤ سنو، قرآن وچوں سنو، میرے تے تواڈے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمان بھی تو سنو، اور آج ایک کوشش کرو، ایک آج لے کے اٹھو کہ آسان آج تو بعد اپنیاں بچیاں دی تربیت اس طرح دی کرنی ہے، اپنیاں پہنا دی تربیت کتاب و سنت کے مطابق کرنی ہے، تاکہ معاشرے نو سوارن دا بہترین کردار ادا کریں اور ایک جنتی بن جان آخرت کے اندر اور دنیا کے اندر بھی عزت اور مقام تے رتبہ پا جان۔ اللہ مینو توانو اپنیاں بیٹیاں بہناں دی اس طرح اسلام کے مطابق تربیت کرن دی توفیق عطا فرما دے۔ آؤ سنو قرآن کی آمد ہے، نیک عورتاں کون نے؟ کیونکہ جیڑیاں نیک نے وہی جنتی نے، بد تے جنتی ہو نہیں سکدیاں، جیڑیاں بریاں نے وہ تے جنتی ہو نہیں سکدیاں۔ نیک عورتیں جنت میں جان گیاں، اور نیک عورتاں دی نشانی کی ہے، نیک عورتاں دی علامت کی ہے؟ میرے رب نے قرآن دے اندر اس بات کی وضاحت فرمائی ہے، سورۃ النساء اللہ نے ایتے نیک عورتاں دی نشانیاں بیان فرما دیتی ہیں، تے رب کی فرماندے نے سنو قرآن کی آمد ہے، اللہ فرماندے نے فرمایا فَالصَّاءَ الرِّجَالُ قَوَّامُونَ عَلَى النِّسَاءِ بِمَا فَضَّلَ اللَّهُ بَعْضَهُمْ عَلَى بَعْضٍ وَبِمَا أَنفَقُوا مِنْ أَمْوَالِهِمْ فَالصَّالِحَاتُ قَانِتَاتٌ حَافِظَاتٌ لِلْغَيْبِ بِمَا حَفِظَ اللَّهُ واللاتی تخافون نشوزهن فعظوهن واهجروهن فی المضاجع واضربوهن فإن أطعنكم فلا تبغوا عليهن سبيلا إن الله كان عليا كبيرا۔ بیان فرما دیتے ہیں کہ نیک عورتاں کون نے؟ نیک عورتوں کی نشانی کی ہے، فرمایا الرجال قوامون علی النساء، مرد عورتوں دے اوپر حاکم نے، مردوں اللہ نے عورتوں دے اوپر نگہبان بنا دیتا ہے، مردوں
اللہ نے عورتوں کے اتنے محافظ بنا دیتا ہے، مردوں رب نے اللہ نے عورتوں کے اتنے حاکم بنا دیتا ہے۔ اللہ اے دا مطلب کی ہے، اے دا معنی کی ہے، اے دا مفہوم کی ہے۔ فرمایا اے دا مطلب ہے مردوں رب نے حاکم بنایا ہے، عورتوں اللہ نے مردوں دی رعایا بنایا ہے، مردوں رب نے نگہبان بنایا ہے، عورتوں اللہ نے مردوں دی حق رعایا بنایا ہے۔ انہاں مردوں دے اوتے ذمہ داری عائد ہوندی ہے اپنی عورتوں دی حفاظت کرن، اپنی رعایا دی حفاظت کرن، اپنی رعایا دی تربیت کرن، اپنی رعایا دا خیال رکھن، اپنی رعایا دے نال نہ آپ ظلم کرن نہ کسے نو ظلم کرن دین، اپنی رعایا نال نہ آپ زیادتی کرن نہ کسے نو زیادتی کرن دین۔ ایتھے ساڈے لوگ سمجھتے ہیں اور صرف مردوں کی فضیلت ہی بیان کی گئی ہے، اور جی مردوں کو حاکم بنایا گیا ہے، عورتیں محکوم نے۔ میں کہنا فضیلت ضرور ہے، رب نے مردوں کو مقام ضرور دیتا ہے، رب نے مردوں کو فضیلت عورتوں کے ضرور دیتی ہے، پر صرف فضیلت نہیں دیتی بلکہ رب نے مردوں کے اتنے ذمہ داری عائد کر دیتی ہے۔ فرمایا عورتیں انہاں مردوں دیا رعایا نے، جویں ایک بادشاہ اپنی رعایا دے نال ظلم کر دے کل قیامت نو پکڑیا جائے گا، جویں ایک بادشاہ اپنی رعایا نال زیادتی کر دے کل قیامت نو پکڑیا جائے گا، جویں ایک سردار اپنی رعایا نال ظلم کر دے کل قیامت نو پکڑیا جائے گا، جویں ایک حاکم اپنی رعایا نال زیادتی کر دے کل قیامت والے دن رب دی پکڑ وچ آ جائے گا۔ انجی رب نے مرداں نو عورتاں دے اوتے حاکم بنا دیتا ہے، عورتوں کے اتنے نگہبان بنا دیتا ہے، عورتوں کے اتنے نگران بنا دیتا ہے۔ اللہ مطلب کی ہے؟ فرمایا اے عورت تیری رعایا بن گئی ہے، ان اپنی رعایا تے ظلم نہیں کرنا، اپنی رعایا تے زیادتی نہیں کرنی، اپنی رعایا دی حق تلفی نہیں کرنی، اپنی رعایا نال برا سلوک نہیں کرنا، اپنی رعایا دا حق نہیں مارنا۔ اگر تو اپنی رعایا نال اپنی بیوی نال ظلم تے زیادتی کی تھی تے یاد رکھیں کل قیامت والے دن تیری پکڑ آ جائے گی۔ اللہ پکڑ کی آئے گی میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے جدیاں دو بیویاں نے یا دو تو زیادہ بیویاں نے یہ انہاں دے درمیان انصاف نہیں کردا، ایک دا حق دیندا ہے دوسری نو حق نہیں دیندا، ایک نو معلق چھڑ دیندا ہے او دا حق ادا نہیں کردا، او دیاں ذمہ داریاں پوریاں نہیں کردا، او دیاں ضرورتاں پوریاں نہیں کردا۔ فرمایا کل قیامت نو رب دے سامنے انج آئے گا او دا ایک پاسا ماریا ہوئے گا، او دی ایک سائڈ مفلوج ہوئے گی، ساری دنیا ویکھے گی اے او بندہ ہے جڑا اپنی بیوی دا حق ادا نہیں سی کردا، اے او بندہ ہے جڑا اپنی بیوی نال ظلم کردا سی، اے او بندہ ہے جڑا اپنی بیوی نال زیادتی کردا سی۔ میرے رب نے عورت دا حق محفوظ کر دیتا ہے، عورت نو تحفظ دیتا ہے کہ مرد عورت تے ظلم نہیں کر سکدا، مرد عورت تے زیادتی نہیں کر سکدا، مرد عورت دی حق تلفی نہیں کر سکدا۔ اگر کرے گا کل قیامت نو رب دی پکڑ وچ آ جائے گا، اللہ دے سامنے جواب دے ہونا پوے گا۔ اور جویں رب نے مرداں دے ذمے عورتاں دا حق لگایا ہے اور مرداں نو ذمہ دار ٹھہرایا ہے، انجی رب نے عورتاں دے ذمے بھی کچھ حق لگائے نے۔ اللہ ان عورتاں دے ذمے کیڑے حق لگائے نے؟ فرمایا فالصالحات فالصالحات قانتات حافظات للغیب بما حفظ اللہ۔ بڑی توجہ فرمانا، میں جڑی گل سمجھا رہا ہوں سمجھن دی کوشش کرنا۔ اس آیت تو پہلا میں نبی علیہ السلام دا ایک فرمان سنا دیا، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں میریاں ماما بہنا بڑی توجہ نال گفتگو سماعت فرمان۔ اللہ دے پیغمبر کی فرماتے ہیں، آپ فرماتے ہیں الدنیا کلھا متاع وخیر متاع الدنیا المرأة الصالحہ۔ فرمایا
اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے دنیا ساری دی ساری ساز و سامان ہے، دنیا ساری دی ساری فائدے دا سامان ہے، دنیا جتنی بھی ہے انسان واسطے فائدے دا سامان ہے۔ کدی کسی چیز تو کوئی فائدہ اٹھان دے ہو، کدی کسی چیز تو کوئی فائدہ اٹھان دے ہو، کدی کسی چیز تو کوئی فائدہ اٹھان دے ہو۔ فرمایا ساری دنیا بہترین سامان ہے، لیکن اس ساری دنیا دے سامان وچوں بہترین رب نے سامان رکھے ہے تے نیک عورت رکھے ہے۔ الدنیا کلھا متاع، دنیا ساری دی ساری فائدہ ہے۔ وخیر متاع الدنیا المرأۃ الصالحہ، دنیا دے فائدیاں وچوں بہترین فائدہ تے نیک عورت ہے۔ جنوں نیک عورت رب عطا کر چھڑدا ہے وہ سمجھے کہ رب نے دنیا کا سب تو بڑا فائدہ انہوں عطا فرما چھڑیا۔ اور ایتھے میرے پیغمبر نے کی فرمایا ہے جنہوں نیک عورت مل گئی انہوں دنیا کا سب تو بڑا فائدہ مل گیا۔ ان سوال پیدا ہوتا ہے نیک ہے کون، اور نیک ہے کون، نیک آمدے کنوں نے؟ ساڑھے نیکی دا معیار ہو رہے، میں اکثر بیان کرنا ساڑھے اتنے جوان بزرگ پتہ کی آندے نے مولوی جی مینوں رب نے بڑی چنگی اولاد دیتی ہے، مینوں بڑی نیک اولاد دیتی ہے۔ میں کیا اچھا کنی کو نیک ہے؟ آندے نے کدی انہیں میرے سامنے آنکھ نہیں چکی، کدی میری نا فرمانی نہیں کی دی، میں ادھی راتی بھی بات مارا دے اٹھ کے نس پہندے نے، اور نہ کدی میرے جناب پیچھے کنڈ نہیں کی دی۔ اینی نیک اولاد ہے کہ میں کیا بزرگوں تو آدھی اولاد نمازہ کنیاں پڑھ دی ہے؟ آندے نے مولوی جی وہ دل کارواتی پڑھ دے۔ میں کیا بزرگوں روزے کنے رکھ دینے؟ آندے نے بچارے کاروبار جو کرتے ہیں گرمی دے روزے نے نہیں رکھ سکتے۔ میں کیا قرآن دن وچ کنا پڑھ دینے؟ آندے نے وہ دے بچارے نو پڑھنا ہی نہیں ہوندہ، اصل دے اندر کول مسجد کوئی نہیں سی، پڑھان والا کوئی نہیں سی، انجی جوان ہو گئے نے اس واسطے قرآن دے انہوں نے پڑھنے نہیں ہوندہ۔ میں کیا بزرگوں تیری اس نیکی دا معیار ہے وے، تیرے کاروبار دے اندر تیری معاملت کر دینے تو نیک سمجھنے، تیرے دنیا دے اندر تیری معاملت کر دینے تو نیک سمجھنے۔ دس نا آج تین موت واقع ہو جائے، آج تم مر جائے، تیری اولاد دا کاروبار دے دنیا چی رہ گیا، نہ انہاں نماز پڑھنی، نہ تیرے لئے دعا کرنی، نہ انہاں روزہ رکھنا، نہ تینوں ثواب لبنا، نہ انہاں عمرہ کرن جانا، نہ تینوں ثواب لبنا، نہ انہاں حج کرنا، نہ تینوں ثواب لبنا، نہ انہاں قرآن پڑھنا، نہ تینوں ثواب لبنا۔ او دس تو اس نیکی دے معیار نو نیکی بنائی بیٹھے، تینوں دنیا دے اندر تیری اولاد فائدہ دیندی ہے، تو سمجھنے بڑی نیک ہے۔ آج تو مر جائے، مرن تو بعد تیری اولاد تیری قبر تے جا کے دعا نہیں کر سکتی، تیرے مرن تو بعد تیری اولاد تیرے لئے دعا نہیں کر سکتی، تیری اولاد تیرے مرن تو بعد تیرے لئے صدقہ جاریہ نہیں بن سکتی۔ اس اے ہو جی اولاد دے نیک ہون دا کی فائدہ؟ جے تیری اولاد تیرے جنازے دے کھلو کے اللہم اغفر لہو ورحمہ دے لفظ نہ پڑھ سکے، دس تیری اس اولادوں میں کمیں نیک تسلیم سرا؟ آج جیڑا نیکی دا معیار اسی مسی بنائی بیٹھے ہیں، وہ جی میرے اگے آنکھ نہیں چک دی، وہ جی میری بڑی فرما بردار ہے، آئے آئے انج نماز نہیں پڑھ دی، روزے نہیں رکھ دی، زکاة نہیں دین دی، حج نہیں کر دی، عمرہ نہیں کر دی، قرآن پڑھنا ہی نہیں ہوندہ۔ اے اولاد دے نیک ہون دی نشانی، اللہ کو دعا کرو اللہ ساڑیاں اولادہ نو نیک کر چھڑے۔ میں گل کی کرنا چاہنا، نیک بیوی کون ہے؟ میرے پیغمبر نے فرمایا بہترین دنیا دا فائدہ کی ہے نیک بیوی۔ تے نیک بیوی کون ہے؟ آؤ قرآن کو لو پوچھ رہیے، آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان تو پوچھ رہیے، قرآن کی اندر نیک بیویاں کون ہیں؟ فرمایا فالصالحات
قانتات حافظات للغیب بما حفظ اللہ. میرے رب نے عورتوں کے ذمے بھی مردوں کے کچھ حقوق لگا دیتے ہیں. رب نے نیک عورتوں دیا نشانیاں دس دیاں نے. نیک عورتیں کون نے؟ جہڑیاں نیک نے وہی جنت میں جان گیاں. نیک عورتیں کون نے؟ فرمایا قانتات. نیک عورتیں وہ نے قانتات حافظات للغیب بما حفظ اللہ. میرا رب لمیاں چوڑیاں گلا نہیں کرتا. ایویں ایک دو لفظاں میں ساری گل میرا رب سمجھا سکتا. نیک عورتاں کون نے؟ کوئی ادیب تعریف کرن لگے کئی صفحات پڑھ دے وے. کوئی شاعر تعریف کرن لگے کئی صفحات پڑھ دے وے. کوئی خطیب تعریف کرن لگے کئی صفحات پڑھ دے وے. کوئی مفتی تعریف کرن لگے کئی صفحات پڑھ دے وے. کوئی مصنف تعریف کرن لگے کئی صفحات پڑھ دے وے. میرے رب نے دو لفظاں دے اندر ساری گل مکا چھڑی ہے. نیک عورتاں کون نے؟ فرمایا قانتات حافظات للغیب بما حفظ اللہ. نیک عورت ہووے جیڑی اللہ دی بھی فرما بردار ہے تے اپنے خامن دی عزت دی پاسداری کرنے والی ہے. دو لفظاں میرے رب نے گل مکا چھڑی. بہترین دنیا دا سامان کیڑی چیز ہے؟ المرأۃ نیک بیوی. تے نیک بیوی کیڑی ہے؟ نیک عورت کیڑی ہے؟ قانتات رب دیاں فرما برداریاں کرنے والی. قانتات اللہ دیاں اطاعت گزاریاں کرنے والی. قانتات رب دے آنکھیں لگن والی. ہن رب دے آنکھیں لگے نے کرنا کی ہے؟ نمازاں پڑھن والی، روزے رکھن والی، زکاتاں دین والی، ذکر و اذکار کرن والی، اپنے رب دیاں فرما برداریاں وچ رہ کے اپنے خامن دی اطاعت کرن والی، اپنے خامن دا حکم منن والی، اپنے خامن دے نال ہر اچھے کام دے اندر کمپرومائز کرن والی. فرمایا قانتات نیک عورت ہووے جیڑا حکم عرش والے رب دا آ جاندا ہے. اے اللہ دے حکم دے سامنے اپنا سر تسلیم خم کر دیندی ہے. اللہ نیک عورت دی ہور کیڑی نشانی ہے؟ فرمایا پہلی نشانی دے وے نیک عورت اللہ دی فرما بردار بندی ہوندی ہے. نمبر 2 حافظات للغیب بما حفظ اللہ. جیڑیاں عزتاں دیاں حفاظتاں اللہ کردا آیا ہے. جیڑی آبرو دی حفاظت عرش والا رب کردا آیا ہے. جیڑی عصمت دی حفاظت اللہ رب العالمین کردا آیا ہے. اے اس آبرو دی حفاظت کر دیئے، اس عزت دی حفاظت کر دیئے، اس عصمت دی حفاظت کر دیئے. اپنا منہ لے کے غیر محرم دے سامنے نہیں جاندی. اپنا لباس وکھان واسطے غیر محرم دے سامنے نہیں جاندی. غیر محرم نو اپنی مسکراہٹاں نہیں وکھاندی. غیر محرم دے نال جناب کھل ڈل کے گلاں باتاں نہیں کردی. غیر محرم دے نال پوشیدہ تعلقات نہیں رکھ دی. غیر محرم دے نال خفیہ راز خفیہ تعلقات نہیں رکھ دی. غیر محرم دے نال موبائل تے میسج نہیں کر دی. غیر محرم دے نال راتاں نو موبائلاں تے گلاں نہیں کر دی. غیر محرم دے نال وقت طے کر کے جگہ دا تعین کر کے سکولاں کالجاں وچ ملاقاتاں نہیں کر دی. نیک عورت کون ہے؟ نیک بیوی کون ہے؟ جیڑی رب دی بھی فرما بردار ہے. حافظات للغیب بما حفظ اللہ. جیڑی عزت اللہ نے حفاظت کی دی ہے اس عزت دی بھی حفاظت کرنے والی ہے. فرمایا جی دے وچ اے دو نشانیاں پائیاں جان. وہی عورت نیک ہے، وہی عورت انشاءاللہ جنتی ہوئے گی. سبحان اللہ. میرے رب نے جنتی عورتاں دی نشانی جڑی قرآن میں دسی ہے. آپ میری ماما پہنائیاں نے 2 لفظ قرآن میں یاد کر لیں. اپنیاں بیٹیاں نو، اپنیاں بہواں نو، اپنیاں ہمشیراں نو
اپنی بہنوں اپنی ماما نو قرآن دے لفظ یاد کروا دے اللہ دی قسم نیک عورتاں کون نے جنتی عورتاں کون نے دو ہی لفظ نے قانتات حافظات للغیب بما حفظ اللہ فرما برداری کی کرنی ہے اللہ دی اللہ جو حکم دے وے وہ مننے نمبر دو کہ جیڑی شرمگاہ رب نے خامد واسطے رکھی ہے کسے دوجے واسطے حلال کرنی اور دو باتاں جنتی عورتاں دی نشانی نیک عورتاں دی نشانی یہ دے قرآن سنے آجے نا اور میرے دل والے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان بھی سن لو میرے پاک پیغمبر علیہ السلام کی فرمان دینے آپ علیہ السلام نے نیک عورت دیاں نشانیاں دسیاں نیک بیوی دیاں نشانیاں دسیاں جنتی عورتاں دیاں نشانیاں دسیاں کی فرمایا آپ فرمایا نیک بی بی کون ہے اذا نظر الیہا سرته واذا امرها اطاعته واذا غاب عنها حفظته تین گلاں میرے پیغمبر علیہ السلام نے دسیاں نے کہ نیک عورتاں کون نے جنتی عورتاں کون نے فرمایا اذا نظر الیہا سرته یہ تو ادا خامد باروں تھکیا ٹوٹیا کام کاج کر کے محنت مزدوری کر کے یہ تو گھر دی چار دیواری دے اندر آندا ہے اے بی بی اپنے خامد نو خوش کر دیندی ہے اس طریقے نال اپنے خامد دا استقبال کر دی ہے اس انداز وچ اپنے خامد نو ویلکم آندی ہے اس طریقے نال اپنے خامد نو اگوں مسکرا کے ملدی ہے اپنے خامد دیاں تھکاوٹاں دور کر دیندی ہے اونوں خوش کر دیندی ہے فرمایا اذا نظر الیہا سرته نیک عورت کی پہلی نشانی ہے وہ جدو دا خامد دے ول ویندا ہے تے اپنے خامد نو خوش کر دیندی ہے اور میرے دوستو میرے بزرگو مینوں تواڈے جو کسے کول کوئی چاکا نہیں دے کیونکہ میں قرآن تے حدیث بیان کر رہا ہوں مینوں کسے ماں بہن کول کوئی چاکا نہیں اور نیک بی بی دی نشانی ہے وہ اپنے خامد نو خوش کر دیے جیڑی سارے محلے نو خوش کرے اور نیک ہو سکتی جیڑی میک اپ کر کے بغیر پردہ کرے اور بازار نکل جائے جے کپڑا لین گئی ہے تے کپڑے والا خوش ہو رہا ہے جے برتن خریدن گئی ہے تے برتن والا خوش ہو رہا ہے جے گھر دے برتن سامان لین گئی ہے تے کریانے والا خوش ہو رہا ہے بلے بلے تماں پیاں نے فلانی باجی آئی ہے بازار وچ فلانی بہن آئی ہے بازار وچ پھٹے منہ دا جدا بازار وچ شریعام میں نکل کے نام لیا جائے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ آج نیکی دا معیار بدل گیا ہے اخلاقیات لئی پھرنے ہیں اخلاقیات یہ اخلاقیات کی نے جی سارے نال ہس کے بولو اخلاقیات کی نے سارے نال اچھے انداز نال بولو رب کہندا ہے اے بی بی غیر محرم نال لچکدار لہجے نال گفتگو نہیں ہو کرنی میرا رب کی آندا ہے اے بی بی تو غیر محرم دے نال نرم لہجے نال گفتگو نہیں کرنی تے ایتھے اخلاقیات لئی پھرنی خامد گھر آوے نا تے او دے نال کھروا بول دیاں تینوں پتہ نہیں ساری دیہاڑی میں بھانڈے مانجدی رہیاں تینوں پتہ نہیں ساری دیہاڑی کپڑے دھوندی رہیاں تے جے ایسے دوران باہر دروازے تے دستک ہوے نا تے نال ہی دا لہجہ بدل جائے افسوس جہدے نال نرم لہجے نال بولنا سی او دے نال تو کھروے لہجے نال بولنی ہے جہدے نال کھروے لہجے نال بولنا سی او تے تو نرم لہجے استعمال کرنی ہے تیری ان اخلاقیات نو نال والا رب مند ہے نہ مدینے والا مصطفیٰ مند ہے ہاں تیری ان اخلاقیات نو یہودی مند ہے عیسائی مند ہے ہندو مند ہے کافر مند ہے بے ایمان مند ہے مسلمان نہیں مانتا
میرے پاک پیغمبر علیہ السلام نے کی فرمایا؟ نیک عورت کی نشانی کی ہے، جنتی عورتوں کی نشانی کی ہے، فرمایا اذا نظر الیہا سرتہ، جدو ادا خامد نو ویندا ہے اے اپنے خامد نو خوش کر دیندی ہے۔ نمبر 2 وَإِذَا أَمَرَهَا أَطَاعَتْهُ، جدو ادا خامد نو کسے بھی جائز کم دا حکم دیندا ہے اپنے خامد دی اطاعت کردی ہے، اپنے خامد دی فرما برداری کردی ہے۔ وَإِذَا غَابَ عَنْهَا حَفِظَتْهُ، جدو ادا خامد گھروں چلا جاندے کاروبار واسطے، گھروں چلا جاندے کام کاج واسطے، فرمایا جنی دیر تک ادا خامد واپس کر نہیں ہوندا ایک گھر دی چار دیواری دی بھی حفاظت کر دی ہے، خامد دے مال دی بھی حفاظت کر دی ہے، خامد دی عزت دی بھی حفاظت کر دی ہے، خامد دی آبرو دی بھی حفاظت کر دی ہے، اپنی چار دیواری دے اندر کسے غیر مرد نو داخل نہیں ہون دیندی، اپنی چار دیواری تو باہر جا کے کسے غیر مرد نال ملاقات نہیں کرتی۔ فرمایا نیک عورت دی نشانی ہے وے اپنے خامن دا حکم بھی مندی ہے، اور دیاں عزتاں دی حفاظت بھی کردی ہے، اور دی آبرو دی حفاظت بھی کردی ہے، اور دی چار دیواری دی حفاظت بھی کردی ہے، اور دے مال دی حفاظت بھی کردی ہے۔ جدو خامن گھر ہوندا ہے تے آ کے انہوں پھردا ہے، اے بی بی انہوں خوش کر دیندی ہے۔ میرے پاک پیغمبر فرماندے نے اے ہوئی نیک اے ہوئی رب دیاں جنتاں میں جان والی ہے۔ حالے بھی اگر سمجھ نہیں آئی میں قرآن میں نبی پاک دی ایک اور حدیث سنا دوں، مسند احمد کی روایت، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے، فرمایا اذا صلت المرأۃ خمسها، بڑی توجہ فرمایا جے، بڑا دھیان کرے جے، میں لب کے موتی تواڈے واسطے لے کے آیا ہاں، اللہ دی قسم تیاری کر کے آئی دے، پڑھ کے آئی دے، تے پھر کو جی دھیان نہ سن پھر تکلیف ہوندی ہے، تاں تانوں آکھیا سی تسی اگے ہو جاؤ، اب بالا نو پیچھے کر دیو تاکہ جیڑی محنت اساں کیتی ہے اودا کوئی مول تے پے جائے نا، تانوں مسئلہ تے سمجھ آ جائے۔ دعا کرو اللہ قبول فرمائے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کی فرماندے نے اذا صلت المرأۃ خمسها، اذا صلت المرأۃ خمسها وصامت شهرها وحصنت فرجها وأطاعت زوجها قيل لها ادخلي من أي أبواب الجنة شئت۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑی عورت 24 گھنٹیاں دے اندر 5 نمازاں ادا کر دی ہے، کنیاں نمازاں؟ سارے بولو، ساڈے گھراں وچ 5 نمازاں پڑھیاں جاندیاں نے۔ آوے کی جنتی عورت دیاں نشانیاں میرے نبی نے کی دسیاں، نیک عورت دیاں نشانیاں میرے پیغمبر نے کی دسیاں۔ تو تے نیک بنائی پھرنا جی بڑی نیک ہے جی میری بیوی، بڑی نیک ہے جی بڑی نیک ہے۔ میں کیا کی نیک ہے؟ اے جیڑا مرضی ساڈے رشتہ داراں وچ آئے نا او جناب انجو انہوں ملدی ہے کہ خوش ہو کے واپس جاتا ہے۔ اے کئی بھائی اللہ دی قسمیں آپ آگے دستے ہیں اور جی میری بیوی بڑی چنگی ہے، میں کہا جی کیویں چنگی ہے؟ اور جی برادری جو جیڑا بھی آئے نا وہ بڑی عزت کرتی ہے، وہ بڑے اچھے طریقے نال پیش آتی ہے، ہنس کے انہوں ملتی ہے۔ اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے گھر وچ ایک نابینا صحابی آ گئے، حضرت عبداللہ بن ام مکتوم، کہو رضی اللہ ہو، اور یارو آکھو رضی اللہ ہو۔ تو سب موضوع میں نوابی ایجدہ دیتا ہے، ہم ڈر دے گسے گسے کیوں بیٹھے ہو، توجہ فرماؤ۔ میرے پاک پیغمبر دے گھر وچ ایک بی بی آ گئے، ایک صحابی آ گیا نابینا عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ۔ تے نبی پاک دیاں 2 بیویاں گھر نے، ایک حضرت عائشہ تے ایک اور بیوی ہے۔ تے نبی علیہ الصلوۃ والسلام حضرت حفصہ رضی اللہ تعالیٰ عنہ، نبی علیہ الصلوۃ والسلام نے اندر آن دی اجازت دے دی تھی۔ عبداللہ بن ام مکتوم اندر آ گئے، آ کے میرے پیغمبر کو بہ گیا نے گل بات کی تھی، گل بات کر کے واپس کر جاندے نے۔ جدوں واپس گئے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میری بیویو تساں عبداللہ کو پردہ کیوں نہیں کیتا؟
آکھن لگیاں سونیا عبداللہ تے نبینا صحابی ہے اودیاں تے اکھاں چ بڑائی کوئی نہیں اونوں کیڑا کوئی نظر اوندے اس واسطے اساں پردہ نہیں کیتا نبی پاک فرماندے ہیں آپا امیہ وانی او نبینا سی تسی تے نبینیاں نہیں سو ہن ذرا دھیان کری آ جیڑا نیکی دا معیار تو بنا او جی بڑی چنگی ہے ساڈی برادری جو جیڑا بھی آئے ہس کے ملدی ہے آ معیار تیرا تے آ معیار شریعت دا افام یا وانی او نبینا سی کیا تسی بھی نبینیاں سو کی سبق اتھوں مل رہے ہیں نیک بی بی ہوئے جیڑی اپنا آپ مرداں تو لکان دیئے تے اپنی اکھاں بھی نیویاں رکھ دیئے مرداں نو تک دی او نیک عورت ہے آؤ دساں میرے پیغمبر نے کی فرمایا آپ فرماتے ہیں اذا صلت المرأة خمسہا وصامت شہرہا فرمایا جیڑی عورت 5 ٹائم نماز ادا کر دی ہے رمضان دے مہینے دے روزے بھی رکھ دی ہے وحسنت فرجہا اپنی شرمگاہ دی حفاظت بھی کر دی ہے بدکاری دے زنا نہیں کر دی وعطات بعلہا اپنے خامن دیاں اطاعت دے فرما برداریاں بھی کر دی ہے اپنے خامن دا حکم بھی من دی ہے وعطات زوجہا اپنے خامن دے آنکھیں بھی لگ دی ہے قیل لہا کل قیامت کا دن ہوئے گا اس عورت نو آکھیا جائے گا اے بی بی ادخلی آئیے ابواب الجنت شہد جنت 8 دروازے کھلے نے جدے وچوں چی کر دے رب دی جنت وچ داخل ہو جا کنیاں نشانیاں دسیاں نے جنت میں جان والی دیاں 4 اور جڑیاں پہلا دی سنا چکی ہیں وہ بھی یہ وچ ہی آ گئی 5 ٹائم دیاں نمازاں رمضان دے روزے یہ کدی فرما برداری ہو گئی ہے قانتات رب دی فرما برداری اپنی شرمگاہ دی حفاظت اپنے خامن دی اطاعت 4 کم جڑی کر دی ہے نا فرمایا جنت دے 8 دروازے جو آکھیا جائے گا جدے وچوں دل کر دے جنت میں داخل ہو جا اور اگر میں تینوں دساں کہ اللہ دا حکم منن دے اندر تو اگر نمونہ ویکھنا ہے تے اما جی سودا رضی اللہ تعالی عنہا نو ویکھنا ہے کون سودا میرے پیغمبر دی دوسرے نمبر تے آن والی بی بی سودا پہلا نکاح میرے نبی نے کیتا حضرت خدیجہ نے دوسرا نکاح کیتا حضرت خدیجہ دی وفات تو بعد حضرت سودا نے رضی اللہ تعالی عنہا میرے رب نے قرآن اتاریا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ اے میرے نبی دیو بیویو اپنے گھر دی 4 دیواری میں ٹکیاں رہا جے گھر دی 4 دیواری جو باہر نہ نکلیا جے ایک قرآن آیا تے اما جی سودا نے گھروں باہر نکلنا چھڑ دیتا کسی نے آگے سوال کیتا اما جان ساریاں بیبیاں حج کرن جاندیاں نے عمرے کرن جاندیاں نے اپنی ضرورت واسطے بعض اوقات باہر کسے پاسے جاندیاں نے پر تسی تے کدی گھروں باہر ہی نہیں نکلیاں وجہ کی ہے تسی حج کرن کیوں نہیں جاندیاں عمرہ کرن کیوں نہیں جاندیاں فرمان لگیاں میں نبی پاک دے نال جا کے حج بھی کر آئیاں میں نبی پاک دے نال جا کے عمرہ بھی کر آئیاں میریاں گھر بیٹھیاں ساریاں ضرورتاں بھی پوریاں ہو جاندیاں نے اس واسطے میں رب دا حکم جدوں دا آیا ہے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ اپنے گھراں دیاں 4 دیواریاں میں ٹکیاں رہو میں اس حکم دے آن تو بعد باہر نکلنا گوارا ہی نہیں کیتا میں رب دے حکم دی تعمیل کر رہی ہوں کہ اللہ نے آکھیا ہے میرے نبی دیو بیویوں گھر دے اندر ٹکیاں رہو باہر نکلنا آج کہہ کے ویکھاں والا شورے لو جی بیبیاں نو گھراں وچ قید کر دیتا ہے شوروں ہو گئے عورتاں تے زیادتی ہو رہی ہے انہاں نو گھر وچ جناب پھا دے چھڑے
اور میں ایک گل دسن لگا دھیان کریا جی آج جڑے لوگ حقوق نسواں دا شور کر کے تے جناب آندے نے نا بیویاں نو آزاد کیتا جائے عورتاں نو آزاد کیتا جائے انہاں نو انہاں دے حق دیتے جان ایمان نال دسو اور تسی اپنی بیویاں نو کما کے لیا کے دیندے ہو کہ سارے بولو کہ نہیں لگتا تواڈے وچ کوئی کھوڑ لگ رہا ہے اور کما کے لیا کے دیندے ہو کہ نہیں دیندے کھواندے ہو کہ نہیں موسم ٹھنڈا گرم آوے سوٹ لے کے دیندے ہو کہ نہیں اور جے دیگر ضروریات ہفتے مہینے دا خرچہ بھی دیندے ہو کہ نہیں اور کادی آزادی چاہیے وہ جڑے رولا پاندے نا آزادی دیو وہ اصل تے رولا ہے پاندے نے تساں اندر ڈک کے رکھیاں نے باہر کڈو تاکہ اسی بھی نظارہ کریے اسی انہاں دیاں عزتاں پامال کریے جنہیں باہر پھرن والیاں عورتاں نو اسی مجھا دے گاواں وانگوں ڈیلے پاڑ کے بیندے ہاں تسی بھی اپنی عورتاں باہر کڈو اسی انہاں نو بھی ڈیلے پاڑ کے ویکھیے اوے عورتاں نو تحفظ نہیں دینا چاہندے اے عورتاں دی عزت پامال کرنا چاہندے نے تاں واسطے رولا پاندے نے کہ عورتاں نو باہر کڈیا جائے دعا کرو اللہ انہاں ظالماں دے شر تو ساڈیاں خواتین کو بچا کے رکھے اللہ ساڈے گھراں نو انہاں ظالماں بدکاراں دے شر تو محفوظ فرما کے رکھے معاف رکھنا اگر کسی نے کوئی لفظ سخت لگا ہوئے میں حدیث سنا رہا سا نبی پاک علیہ السلام کی فرماندے نے 5 ٹائم دی نماز کنے ٹائم دی 5 ٹائم دی رمضان دے مہینے دے روزے خامن دی اطاعت شرمگاہ دی حفاظت جنت دے جیڑے دروازے جو چاہنی ہے چلی جائیں اللہ تینو داخلہ عطا فرما دے گا آؤ سنو نیک عورتہ کون جنت پہ جان والی عورتہ دی نشانی کی ہے حدیث نے سنا میرے تتوانے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے اے روایت جڑی پیش کر لگا سلسلہ صحیحہ شیخ البانی دی جڑی کتاب ہے وہ دے وچ موجود ہے اللہ دے پیغمبر فرمان دینے وَنِسَاؤُكُم مِّنْ أَهْلِ الْجَنَّةِ الْوُدُودُ الْوُلُودُ الْعُودُ عَلَى زَوْجِهَا الَّتِي إِذَا غَضِبَتْ جَاءَتْ حَتَّى تَضَعَ يَدَهَا فِي يَدِ زَوْجِهَا وَتَقُولُ لَا أَذُوقُ غَمَزًا حَتَّى تَرْضَى میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے فرمایا تو آٹے وچوں نیک عورتاں اونے تو آٹے وچوں جنت وچ جان والیاں عورتاں اونے نساؤکم من اہل الجنہ تو آٹے وچوں جنتی عورتاں اونے اللہ دے نبی کیڑیاں عورتاں فرمایا الودود الولود جیڑیاں بچے زیادہ پیدا کردیاں نے اپنے خاندان محبت کرنے والیاں نے اپنے بچیاں محبت کرنے والیاں نے اللہ دے پیغمبر دی امت دی اندر زیادہ کثرت کرنے والیاں نے اے نبی پاک فرماندے نے العود علی زوجہا تو آنے بھی جو جنتی عورتاں دی دوسری نشانی ہے وہ پلٹ کے خامد کو آن والیاں نے بار بار اپنے خامدہ مرتیان کرنے والیاں نے میرے پاک پیغمبر فرماندے نے اذا غازبا جدو دا خامد ناراض ہو جاندے جدو دا خامد غصے میں جا جاندے اپنی بیوی نہ کسے گل دے ناراض ہو جاندے ایک ہی کر دیئے جات یہ اپنے خامن دے کول آ جاندی ہے حتی تادا یدہا فی ید زوجہا آکے اپنا ہاتھ اپنے خامن دے ہاتھ وچ رکھ دیندی ہے تے اپنا ہاتھ خامن دے ہاتھ وچ رکھ کے کی آندی ہے وَتَقُولُ تے نالی آندی ہے لا أَذُوقُ غَمَزًا حَتَّى تَرْضَى اے میرے سرتاج اے میرے سرد سائی جتنی دیر تک تو راضی نہیں ہونا اتنی دیر تک میں کوئی چیز کھانی ہوئی نہیں اتنی دیر تک میں چپچ پینا ہی نہیں اتنی دیر تک میں کسی اور کام وال ویکھنا ہی نہیں اتنی دیر تک میں کسی اور وال تکنا ہی نہیں اتنی دیر تک میں اپنی اکھاں نوں سکون دینا ہی نہیں اتنی دیر تک میں اپنے دل نوں چین دینا ہی
جنتی عورتوں دی نشانی ہے وے پہلے نمبر تے خامد دی اطاعت کردیاں نے خامد کو ناراض نہیں کردیاں تے جے خامد کسے گل تو ناراض ہو جائے انہوں راضی کردیاں نے جب تک خامد راضی نہ ہو جائے انہاں نو سکون نہیں ہوندا انہاں نو چین نہیں ہوندا میرے پیغمبر فرماندے نے اے جنتی عورتاں نے پر اج ساڈا معاملہ کی ہے ساڈا حال ہے یہ خامد بی بی نہ ناراض ہو جائے نا تے آندی ہے خصماں نو کھا تو رو ناراض میں چلیاں بے میرے گھر جدوں دل کرے گا میں جا کے لے آؤں گی تے ساڈی ایک تربیت بھی آئی ہے نا یہ جا کے آخیا نا ماں میں تے اپنے خامد ناراض ہو گیا ہوں ماں کا کام دے سی نا پتر چنگا نہیں ہو کیتا چل واپس اپنے گھر پر اج کل دیا ماما الا ماشاء اللہ یہ پتا کیوں نہیں آدھی اچھا تو پتر ہوں بہ جا ہوں کسی گل نہ نہیں تین ٹوکنا شام نو پر آئے ماں نے دسیا تاری بہن لڑ کے آ گئی ہے آدھے نے کوئی گل نہیں بہنا یہ اسی جا کے لتاں نہ بن چھڑیے ایمان نہ دسو یہ گھر بستے یہ گھر بستے نے کہ برباد ہوں نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے نیک عورت دیاں جنتی عورت دیاں جیڑیاں نشانیاں دسیاں نے انہاں جو ایک نشانی ہے دسی ہے خامد ناراض ہو جائے تے جب تک خامد نو راضی نہ کر لوے اینو سکھ دا ساہ آندا اس تربیت کی ضرورت ہے حدیث میں چاہتا ہے ایک دن حضرت علی اما جی فاطمہ ناراض ہو کے نا میرے پیغمبر کے گھر لے گئی جا کے علی نے سونے ابا جا آپ نے دیکھ لیا چہرہ اتریا پریشان فرمایا کی گل ہے فاطمہ خیر نہ لائی جی ابا جی علی دی تے میری لڑائی ہو گئی ہے تے وہ لڑ کے گھروں باہر نکل گئے تے میں ادھر آ گئی ہوں نبی علیہ السلام نے فرمایا فاطمہ ادھر انج نہیں نبی پاک نے اسی ویلے نال لیا پانی نہیں پوچھیا روٹی نہیں پوچھی اسی ویلے نال لیا واپس لے آئے گھر وچ گھر دے اندر چھڈیا فرمایا علی کتنے گئے پتہ نہیں کتنے گیا ہے میرے پیغمبر باہر نکلے کسی نے پوچھا آئی نا علی کتنے گئے سونے تے مسجد وچ لیٹے نے نبی پاک مسجد وچ گئے حضرت علی زمین تے لیٹے نے مٹی دے اوتے ہی تے میرے پیغمبر فرماندے نے قم یا ابا تراب او مٹی والے اٹھ حضرت علی اٹھ کے کھڑے ہو گئے نبی پاک نے سمجھایا پیار کیتا گھر لے گئے دونوں دی صلح کرا دی کام دیا کرن والا سی بیٹیاں نو گھر بٹھا کے طلاقاں لینا شریعت نہیں انہاں دی پشت بنائی کر کے گھر برباد کرنا ہے اسلام نہیں اسلام ہے وے بیٹی نو بھی سمجھا داماد نو بھی سمجھا انہاں دا گھر بسا اور جنتی عورتاں دی نشانی میرے پیغمبر نے دسی کہ خامد ناراض ہو جائے جب تک راضی نہ کر لیں انہوں نے سکون آندا اللہ ساڈیاں عورتاں بھی اسی طرح شامل فرما دے آؤ دساں نیک عورتاں کون نے جنتی کون نے آخری آیت سناواں تے بعد اپنی ختم کراں میرے دتوالے پاک پیغمبر جناب محمد عشاء کتنے بجے پڑھتے ہو اگلے بس ٹھیک ہے اللہ 10 منٹ ہے نظام کہہ کے داری شاہ پڑھ لیں میرے پیغمبر علیہ السلام ایک دن بیٹھے نے آپ فرماتے نے میں جہنم دے اندر ویکھیا جہنم وچ ویکھیا چوکھیاں بیبیاں سڑ رہی نبی پاک علیہ السلام دی مجلس وچ مرد بھی سن تے میرے پیغمبر دی مجلس وچ عورتاں بھی ہوندیاں سن عورتاں دا الگ تو انتظام ہے اوتھے عورتاں نو میرے پیغمبر وعد و نصیحت کر دے مرداں دا الگ تو انتظام ہے میرے نبی مرداں نو الگ تو وعد و نصیحت کر دے تے عورتاں نو وعد و نصیحت کر رہے نے تے آپ فرماتے نے بیبیو تصدقنا صدقہ چوکھا کریا کرو اور میری ماما پہنا ہوتے آئیاں نے توجہ فرمان نبی پاک فرماتے نے تصدقنا اے بیبیو صدقہ چوکھا کریا کرو میں کثرت دے نال جہنم دے اندر
سڑن والیاں عورتاں ویکھیاں اے بیبیاں پریشان ہو گئیاں آندیاں نے سونیا سانو تساں کثرت نال جہنم وچ سڑدیاں کیوں ویکھیا وجہ کی ہے نبی پاک علیہ السلام نے جواب کی دیتا فرمایا تواڈے کثرت نال جہنم وچ سڑن دی وجہ اے وے تسی اپنے خاندان دی نافرمانی کر دیاں تسی اپنے خاندان دی ناشکری کر دیاں تسی اپنے خاندان دی مخالفت کر دیاں اور میرے پیغمبر نے اس مخالفت کی وضاحت بھی فرمائی فرمایا مدت تک خامند تیری خدمت کرتا رہتا ہے مدت تک خامند تیریاں ضرورتاں پوریاں کرتا رہتا ہے مدت تک خامند تیریاں ساریاں ضرورتاں حاجتاں پوریاں کرتا رہتا ہے ایک دن خامند تیریاں ضرورتاں پوریاں نہ کر سکیا تے تم بول کے کیا نہیں ہے جدوں دی تیرے گھر آئیاں میں اج تک خیر ویکھی ہوئی نہیں جدوں دی تیرے گھر آئیاں میں اج تک سکھ دا ساہ کیوں جی جدوں غصے وچ ہوندیاں نے اندیاں سنتے رہتے نا جدے کلمے الا ماشاءاللہ کثرت دا حال ہے جدوں دی تیرے گھر آئیاں سکھ دا ساہ لے آئی نہیں تے جے تھوڑی دیر بعد غصہ ٹھنڈا ہو جائے نا تو من پوچھو اچھا جناب ہن ذرا دسو ہاں تانوں ہر موسم دے ترے جوڑے کون لے کے دیندا ہے ادھی ادھی راتی تانوں چرگے لے آ کے کون کھواندا ہے وہ بھی ماں تو لکا کے اماں نوں نہ پتہ لگ جائے بڈھیا سے چرگا لے کے آیا ہے میں تے اماں نوں بھی کھوانا پیا تیرا ایک فون کھڑکدا ہے آج میں ہانڈی نہیں پکائی کھانا بازاروں لے آویں یہ تیریاں خواہشات کون پوریاں کرتا ہے اے ناشکری ہے خامن دی میرے پیغمبر نے فرمایا اس ناشکری دی وجہ تو میں چوکھیاں عورتاں جہنم میں سڑدیاں ویکھیاں تے جنت میں جان والیاں کون نے آؤ قرآن سنو قرآن نے دسیا ہے اللہ فرماتا ہے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجهم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرۃ واجرا عظیما مسلمان مرد تے مسلمان عورتاں دھیان کریا جے تہاڈا بھی ذکر وچ آیا ہے مسلمان مرد تے مسلمان عورتاں مومن مرد تے مومنہ عورتاں فرما بردار مرد تے فرما بردار عورتاں صدقہ کرنا اے سچ بولن والے مرد تے سچ بولن والیاں عورتاں صبر کرن والے مرد تے صبر کرن والیاں عورتاں رب کو مرد تے رب کو ڈرن والیاں عورتاں صدقہ کرن والے مرد تے صدقہ کرن والیاں عورتاں روزے رکھن والے مرد تے روزے رکھن والیاں عورتاں اپنی شرمگاہاں دی حفاظت کرن والے مرد اپنی شرمگاہاں دی حفاظت کرن والیاں عورتاں اللہ نو یاد کرن والے مرد رب نو یاد کرن والیاں عورتاں اللہ انہاں سارے علیہ تو کی تیار کیتا ہے فرمایا اعد اللہ لهم مغفرۃ واجرا عظیما میں انہاں واسطے بخشش بھی تیار کی ہے تے اپنی جنت دی صورت وچ اجر عظیم بھی تیار فرما دیتا ہے میں انہاں دے گناہ بھی معاف کر دیاں گا اپنی جنت بھی عطا فرما اللہ مینوں تانوں سارے کام کرن دی توفیق عطا فرمائے اللہ ساڈیاں ماواں بہناں نوں بیبیاں نوں عورتاں نوں
رسالے کتاب و سنت کے مطابق پڑھنے کی توفیق عطا فرمائے. جو میں بیان کیتا ہے اللہ دے مینوں بھی اور تمہوں سارے اور میری امانت ہے عمل پیرا ہونے کی توفیق عطا فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ.